تیسرا سوال آگے کملی والے بارے کی خیال ہے؟ عرض کی تھی یا اللہ میں سے کملی والے دا غلام آؤ. اس ویلے جنتی کھڑکی کھل گئی، قبری جنت بن گئی. نوجوانوں قبر سے جانو تو چھٹی جدو آکھے آؤ میں کملی والے دا غلام انجی جدو قیامت دا دیانا آوے گا. اللہ نے میرے دوڑے تو پوچھنا کون ہو؟ اچھا آکھنے کملی والے دے غلام آؤ. اللہ نے فرمانا جڑے محمد دے غلام نے جنت جڑے دروازے چ دل کر دے گزر جاؤ. نوجوانوں کیسا منظر ہوے گا جدو معاشر دے میدان دے اندر سیدہ آمینہ حوراں دے جرمٹ سے آن گیا. اللہ فرمائے گا کون ہے؟ سیدہ آمینہ کہن گیا بے معاشر دے مالکا سارے جی دے غلام نے میں